اجازت بابا جی سارے سرداراں دی اجازت جی وعدہ وفا ہو گیا جناب دیا زیارتاں ہو گئیاں پاک فہرست وچ میں گناہگار دا نام درج ہو گیا بہت چھوٹا طالب علم ہون دی حیثیت نال سبق سنا کے دعا حاصل کرنا چاہنا پہلی اور آخری گزارش میری اوقات نہیں میری جرت نہیں میری مجال ہی نہیں جو میں اپنے وارثاں دی کماحق کو ہو سنا کراں تقاضائے بشریت نہیں میرے بزرگو میرے عزیزو میرے نوجوان بھائیو نہایت ہی لائق احترام سادات و مومنین جیڑیاں ہستیاں حرف تو پہلے موجود ہون او لفظ دے اندر نہیں آ سکدیاں جیڑیاں ہستیاں شعور تو پہلے موجود ہون او شعور دے اندر نہیں آ سکدیاں جیڑا وی بندہ بسم اللہ جی مولا دے منبر تے حاضر ہوندا ہے او کوئی بھی جیڑا ایس بارگاہ وچ حاضر ہو جاندا ہے او مدینے والے سیداں دی تعریف نہیں کردا اپنے اپنے شعور دا تعارف پیش کردا ہے اسی عزت والے عزاداراں دے سامنے منبر تے حاضر ہو کے صرف تانوں ایک چیز دی پہچان پیش کرنے ہاں کہ ساڈے ہتھاں تے کاسا کی ہو جائے اس کاسے وچ خیرات کی ہو جائے مہربانی مہربانی میرے الفاظ سجدہ کرنا چاہندے ہیں دہلیز مالکہ باب حتا میرے الفاظ اس آقا زادی دی دہلیز تے سجدہ کرنا چاہندے ہیں جس بی بی نو علی جیسا عالم بھی عالمہ تسلیم کرے شریکت الحسین بسم اللہ بسم اللہ محافظہ ولایت امینہ امامت بلند سید اولان آبرو کی ہے فقط جہان میں یہ دو نے جستجو کی ہے ایک خالق اکبر اور ایک ہیں زینب جنہوں نے لہجائے حیدر میں گفتگو کی ہے بسم اللہ جنہوں نے لہجائے حیدر میں گفتگو کی ہے جنہوں نے لہجائے حیدر میں گفتگو کی ہے مجال پھر مجال کیسی انہوں نے تعریف کریے
پھر نواب شاہ جی میرا اس گل تے مکمل یقین ہے، خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا، ان ہاتھاں نوں سلام، ان ہاتھاں نوں سلام میرا جی وکیل بیٹا سلامت رہو، مولا زبان کی تاثیر عطا فرمائے، خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا، پتہ نہیں کتنے فضائل دے سمندر قطرے وچ بند کر کے میں جناب نو گفٹ پیش کرنا چاہنا اگلے مصرے وچ، خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا، درود والوں پہ واجب سلام زینب کا، جیو مار نوکری بابا خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا، درود والوں پہ واجب سلام زینب کا، حسن حسین کے ہوتے ہوئے خدا نے کہا علی کے نام کی زینت ہے نام زینب کا، اتنا کو مین لطف آ رہا ہے نا، اتنا کو مین مزہ آ رہا ہے تہن سبق سنا دا، یہ تا وا پن ہے، مہربانی اچھا ایک میں ریکویسٹ پیش کراں گا، میں کوئی بندہ قصیدے دی فرمائش نہ کرے، جے میرے تے ترس کرو نا تے میرا دل پہ کردا میں مجلس اپنی مرضی دی سناواں تہانوں، چونکہ اج دا دن بھی تہاڈے سامنے ہے، حسن حسین کے ہوتے ہوئے خدا نے کہا علی کے نام کی زینت ہے نام زینب کا، نبی رسول پیمبر شکر گزار ہوئے، واہ واہ، نبی رسول پیمبر شکر گزار ہوئے علی سے مہدی تلک ہر امام زینب کا، اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے جڑا بلند خیرات واسطے، جیو بیٹا نجف آواز جائے حیدری، جیو، نبی رسول پیمبر شکر گزار ہوئے علی سے مہدی تلک ہر امام زینب کا، سنہ کی نوک پہ شبیر نے تلاوت کی، سنہ کی نوک پہ شبیر نے تلاوت کی بقائے خالق اکبر کلام زینب کا، تہاڈیاں نسلاں آباد رہن، تہاڈیاں نسلاں آباد رہن، بقائے بسم اللہ سرکار اجازت ہے بابا جی، بقائے خالق اکبر کلام زینب کا، خدا خدا کی، خدا خدا کی صدا میں حسین شامل ہے، آئے ہائے، خدا خدا کی صدا میں
حسین شامل ہے حسینیت کو بچانا ہے کام زینب کہا حسینیت کو بچانا بولو ہے کام زینب کا کسی کو بھوک لگی ہے نہ کوئی پیاسا تھا کسی کو بھوک لگی ہے نہ کوئی پیاسا تھا یہ کھا چکے ہیں یقیناً طعام زینب کا اور حاصل نظم شعر بہت بڑا گفٹ اللہ بادشاہ نے علی بادشاہ نال مخاطب ہو کے فرمایا تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے نظر اللہ نیاز حسین معیار بلند کرو تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے اللہ پیدا ہے میری طرف سے ہے غازی انعام زینب کا ہاتھ بلند کر کے قرآن پڑھو حیدری سنیا نہ دیا کرو ہن گل اور ہو گئی ہن تے دنیا ریس کر دی تہاڈی پیر رضی شاہ جی تے اونج جو ساڈے ساہ وی چلدے نے نا اے وی تہاڈیاں دعاواں نال چلدا جی 1,24,000 دی وی ہے اے تہاڈیاں دعاواں ساڈے پیو بیٹھے ساڈے موسم انہاں دیاں دعاواں میرے نال نے اج وی الحمدللہ میرا ماڻو تسی پاک سیدہ تہاڈیاں حویلیاں آباد و شاد رکھ تسا سنیا ایڈا سونا ہے دو شیر اور چپڑنے میری طرف سے ہے غازی انعام زینب کا بی بی پاک فرمایا خدا رسول پیمبر نبی امام میرے خدا رسول پیمبر نبی امام میرے نجف عراق مدینہ ہے شام زینب کا آقا زادی فرمایا حسینیت کا یہ پرچم اٹھا کے چلتے ہیں حسینیت کا یہ پرچم اٹھا کے چلتے ہیں یزیدیت کی تباہی قیام زینب کا حسینیت کی مکمل کتاب زینب ہے حسینیت کی مکمل کتاب زینب ہے علی ہے میری عبادت ثواب زینب ہے اوئے ہوئے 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 علی ہے میری عبادت
ثواب. زینب ہے حسن حسین محمد خدا کے مظہر ہیں، سوال فاطمہ زہرا جواب زینب ہے. کاروان توحید نہیں یہ دوسرا جڑا میں گڈی چھا گیا سی چار اگے دینے پیغمبر لب لے پیچھے لے جا میرا دل بن گیا میں سناواں. کاروان توحید مظاہرہ توحید اچ ظاہرن قید سامنے تخت یزید اشارہ کر گیا تھا اے متکبرہ بی بی کون ہے؟ آقا آزادی فرمائے خاموش. اندر والے سا اندر، باہر والے باہر، جنہاں دے منہ بند ہن بند، جنہاں دے کھلے ہن کھلے، جنہاں حیواناں دے زمین قدم تو اتے سان اتے، جڑے تھلے سان تھلے، جڑے پرندے بابا جی پرواز کر رہے سان او اوتھے ہی رک گئے. اونٹاں دے گلیاں وچ گھنٹیاں، سنٹر وچ رک گئیاں. اختیار سیدہ اختیار سیدہ اے جڑی قیامت دے دن میدان معاشرے چ خاموشی ہوئے گی نا، او بی بی وکھائیے کہ انج ہوے دی، تے جویں اج ایتھے وی کروان والے اسیاں تے اوتھے وی کروان والے اسیاں. رک گئی عرش ساکن. آقا زادی فرمایا تینوں کیا پتا میں کون ہاں اسی کون ہاں؟ تو شجرہ خبیثہ دا مالک ہے، اسی شجرہ طیبہ دے وارث ہاں. عقیل بیٹا میں تھے پیغام ایک دیکھ جا رہا ہوں، فرمان اقدس میں پڑھنا چاہنا اس بی بی دا جڑی خالق نہج البلاغہ دی زینت ہے. جی سرکار فرمان. اور بابا جی اے فرمان تلاوت کرن تو بعد میں اگر ممبر چھوڑ بھی دیواں میرے نزدیک میری حاضری مکمل ہے. نوجوان بھائی بالخصوص سار اٹھاؤ، مصطفائی لہجے نال، مرتضائی لہجے نال، کبریائی انداز نال، عالمہ غیر معلمہ فرمایا او یزید یاد رکھنا ہم وہ ہیں جن کا اترا ہوا لباس قرآن کا غلاف بن سکتا ہے. اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے جڑا بلند. شاباش شاباش سارے سارے مل کے اٹھائی رجب انشاءاللہ بشرط زندگی ٹھیک یارہ تو بارہ نوکری ہوئے گی. چودہ سفر پیر نواب شاہ جی کول بشرط زندگی سیکنڈ ٹائم نوکری ہوئے گی. یکم شوال پیر شجر شاہ جی کول میں تے ہر سال ہونا، تسی بھی آ جایا کرو. ضرور حاضری ہوئے گی. تینوں کیا پتا میری عزت توقیر میرا مرتبہ. ایک سیکنڈ دا بھی میں تواڈے تے شکوا نہیں، اینی میری اوقات ہی نہیں جنہ سونا سنتے پائے ہو، اینے میں جوگا ہی نہیں جنی تساں دعا دے دیتی ہے. ایک سمندر تواڈے سپرد کرن جا رہے. آقا آزادی فرمائے تینوں کیا پتا، بشر نو کیا پتا ساڈی عزمت ساڈی توقیر ساڈے شان و شوکت دا. بی بی پاک فرمایا یا علی کہہ کے نکلنا میرے آغاز میں ہے.
غصہ آیا بے حیا نو آدھے سامنے شمرہ دے حسین دا بیٹا آدھے میں تینوں آ کے اسی حسین دی نسل ختم کریں اے کیوں آدھے کوشش بڑی کیتی ہے اس آخیا ہن کر دے دے دی یہ ختم بابا جی نہیں ہوئی جلال الہی نو جلال آیا آغازادی فرمایا خبردار یا علی کہہ کے نکلنا میرے آغاز میں ہے میں اس بندے نو سلام کروں بابا جی جڑا اگلا مصرا پچا جائے عالمہ غیر معلمہ فرمایا خالق کن کا تکلم میری آواز میں ہے دونوں ہاتھ بلند کرو حیدری بسم اللہ کریے میں تہاڈی نوکری واسطے آیا یا علی کہہ کے نکلنا میرے آغاز میں ہے خالق کن کا تکلم میری آواز میں ہے ہائے ہائے خالق کن کا تکلم میری آواز میں ہے بی بی پاک فرمایا شارگ دین پیمبر بھی اسی راز میں ہے جندہ اجے ہاتھ بلند نہیں ہویا جیو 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 یا علی کہہ کے نکلنا میرے آغاز میں ہے خالق کن کا تکلم میری آواز میں ہے شارگ دین پیمبر بھی اسی راز میں ہے بی بی پاک فرمایا اس کی حجت کو بچانا میرے انداز میں ہے اس کی حجت کو بچانا میرے انداز میں ہے آغازادی فرمائے تو بکواس کیتے سجاد نو قتل کر دے حجت مکا دے آغازادی فرمائے خبردار میرے بھائی نے مجھے اپنی امانت دی ہے میں نے سجاد بچانے کی ضمانت دی ہے مہربانی جناب مولا تنو آباد و شاد رکھ میں نے سجاد بچانے کی کیا ضمانت دی ہے آقا زادی دا خطبہ سن کے کریم کربلا ایک بات کی تھی مالک فرمایا میرے سجاد کے ابرو کا اشارہ ہوتا میرے سجاد کے ابرو کا کروڑ احسان ذرا خیرات ویکھیا جی میں جتنی محنت کیتی ہے ایس ایک سطر واسطے کیتی جڑی میں اگے پڑھن جا رہے ہیں مالک فرمایا میرے سجاد کے ابرو کا اشارہ ہوتا خلق یہ سارا جہاں آج دوبارہ ہوتا واہ واہ
لیے سارا جہاں آج دوبارہ ہوتا. مالک نینوہ فرمایا پڑ گیا خطرے میں شبیر کا سجدہ زینب, پڑ گیا خطرے میں شبیر کا سجدہ زینب, تیرے سجدوں کا نہ گر مجھ کو سہارا ہوتا. بہت زیادہ پڑ گیا. مولا تہاڈیاں نسلاں نوں آباد رکھے, توحید بچا کے اپنے پتر سجاد دی گردن دے خون نال یزید دے دروازے تے حسین زندہ باد لکھ کے. کیا بات ہے, کیا بات ہے تہاڈے ادب سنن دی, کیا بات ہے تہاڈے ادب سنن دی. بابا جی بڑی عزت اور وقار نال اپنے پیو دیاں نوہاں نو محملاں تے بٹھا کے او بی بی واپس مدینے ول آئیے جس نہ ہی ولنا. اپنے پیو دیاں نوہاں نو بڑے وقار نال شام وچ اپنے ویر دی مجلس کروا کے اپنے ویر دا علم لہرا کے مولا دی قسم چاہ کے پیانا. کدی کدی انج دی مجلس پڑھن تے بابا جی دل کردا ہے جڑی میں پڑھ رہا ہوں, کدی کدی کردا ہے. میرا اج تک ایک لفظ ضائع نہیں ہویا. مصائب بھی میں انج نہیں پڑھنا جویں روز بندے پڑھ دیں. سب تو پہلے زنجیر لاہن تو بعد, زیور لاہن تو بعد, سب تو پہلے 18 بھراواں دی بہن اپنے ویر دے علم تھلے چراغ جلا. بھلا بھلا ہوئے بھلا ہوئے, چراغ جلا کے علم دے سائے تھلے بہ کے. لفظ میرا پھر سنو, چراغ جلا کے اپنے ویر دے علم دے سائے تھلے بہ کے. بی بی ادن عباس, عباس 28 رجب تو ایک سطر لکھی آئی, نصر من اللہ و فتح قریب. پاک بی بی اپنے اس ویر دا صدقہ اس لفظ تے میری مدد کریا جی. غازی تو لکھیا ہی نصر من اللہ و فتح قریب. علم تے ہتھ رکھ کے بی بی آدھی عباس تیری تحریر بچ گئی ہے بھین رول گئی ہے. جند ہتھ سینے دے آئے میرا سلام ہے عباس. آویک جنہ میں پتھر مارن میں اس شہر جی تیرا علم لوا ہے. واپس مدینے آ گئے, بی بیاں سوال کیتے بی بی تسی گئے کیویں, تسی آئے کیویں. یہ اج میں اپنی ذاکری چ تریجی وار لفظ پڑھن لگا, قدرتی مینوں یاد آ گیا. مدینے دیاں عورتاں آخیا بی بی تسی گئے کیویں, تسی آئے کیویں.
بی بی آدھی یہ بھراواں دے نال گئیاں بھراواں تو بغیر بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئی شام ہو گئی ہے دن بڑا مصائب دا ہے تھوڑی جی کوشش کریا جے بھراواں دے نال گئیاں بھراواں تو بغیر بی بی پاک دی قسم ہے قسم چاہن دی لوڑ نہیں بی رضی شاہ جی آج پہلی واری میں پڑھن لگا لفظ یاد اگے کئی واری آیا پڑھتا بھی اونجی یہ بندہ جے پاکاں دا امر ہوئے انہاں دے امر تو بغیر لفظ نہیں نکل سکتا پڑھیا میں کافی دیر دے ذہن وچ ہے ممبر تے پڑھن دا امر مینوں اج جو ہے بند گھراں نوں جندرے جندرے کھلن لگ پے جندرے کھلن لگ پے دروازے کھلن لگ پے مرانیاں سیداں والے او حسن دا دروازہ کھل گیا حسین دا دروازہ کھل گیا عباس دا دروازہ کھل گیا ہر دروازہ کھل گیا ایک دروازہ نہیں کھلیا او دروازہ ہے مسلم بن عقیل دا آشالا تیرے پترہ دی حیاتی ہوئے اے پہلا غریب ہے جندے نہ پتر بچے جندیاں نہ دیاں بچیاں کرنا ماتم اج دا دن ماتم دے بلاوے بلاوی مسلم بن عقیل دا دروازہ نہ کھلیا آپو آپ مسلے وچ گئے حسین دی عزاداری دے آپو آپ بابا جی قادر جنہ دے دو دو شہزادے ہن انہ دے بھی جندرے کھل گئے تے جین دے چھے ہن اور تواڈے آنسواں دی قسم ہے بابا جی حسین دا سر بچان واسطے بہنا چو سب تو زیادہ خرچہ لاہور علی سین کیتا اجازت ہوئے تے خرچہ دسا جا پہلا خرچہ چھے پتر دوجا خرچہ دو دھیاں جے تیرا ہاتھ سینے تے نہیں ہے تریجا خرچہ اٹھ بھرا جے تو اجے ماتم نہیں کیتا سر دا وارث تے سب تو بڑا خرچہ سر دی چادر ایو حق ہے ایو حق ہے ایو حق ہے بھلا وی بھلا وی ایو حق ہے کھل گئے دروازے وچھ گئے حسین دی عزاداری دے مسلے ہر بی بی دا مسلہ چھاں تے ایک مسلح دھوپ تے سب تو اوکھی اصغر دی ماں اودو ہندی آئی جدو سورج ڈوب جاندا ہے
مسلط بہ کے آخیا اصغر اصغر لال میں وعدہ کیتا ہے. اے بھی لفظ میں اج پہلی واری پڑھن لگا. بی بی آدی حسین تیرے رون والیاں دا احساس ہے, تیرے عزاداراں دا احساس ہے, ورنہ میرا دل ہائی قیامت تک شام نہ ہوندی. جی میں تو تیرا ضربہ نال تتی رہے تے سجدہ نہیں کرے. سرکار عبداللہ میں کدی نہیں پڑھیا, بھن بھرا نو نہ سجانیا, میں کدی نہیں پڑھیا بھول گئے, میں کدی نہیں پڑھیا جناب عبداللہ کیا ہے ضعیفہ کون ہے. نہیں, 20 سال بعد میری بھن بھی میں نے ملے نا تو میں پہچان لاں گا. میں کسی تے اعتراض نہیں کر رہا, نہ میں کسی تے اعتراض نہیں کر رہا, میں اپنے بچیاں نو سبق دے رہا. مظلوم نے مجبور نہیں, پاویں سجاد دے ہتھاں چ کڑیاں ہن, پیریں چ بیڑیاں ہن, گل چ توک ہائی, سورج 11 محرم سجاد آکھے تے چڑھے. سرکار عبداللہ فرمایا سجاد ایک واری پھپھی نو آکھ میری حویلی اچ او قدم رکھے جنہ قدمہ نال شام فتح ہوئی ہے. بھلا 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 ہوئے. اے نوجوان بیٹے ہاتھ کھولو, آج ماتم دا دہاڑا ہے نا, مجلس تے مک چل لیے. او قدم میری حویلی اچ رکھے جنہ قدمہ نال شام فتح ہوئی. آؤ میں تہانوں دساں کہ بی بی پاک حویلی اچ گئے کیوں, کیڑی وجہ بن گئی جو بھرا دی حویلی چھڈ کے تے آن دی ماں نوں جانا پیا. جناب سجاد آئن پھپھی اماں سرکار عبداللہ تہاڈے اگے عرضی کیتی, مینوں انہاں حکم دتا ہے ماں نو آکھ ایک واری میرے ویڑے چ وہ قدم پاوے جنہ قدمہ نال شام فتح ہوئی. مسلط کھلو کے سجاد دی دھاڑی چم کے بی بی آدن سجاد آن تے محمد دے پیو نو آکھ اگر مینوں اپنی حویلی چ ویکھنا چاہنا ہے تے میرے حسین دی مجلس کروا. ماشاء اللہ تیرے پتراں دی زندگی ہوئے, علی دی دھی کس دا محتاج نہ کری. سجاد وقت میں وعدہ کرنی ہاں میں کلی نہ ساں جتنیاں شام چ بچ گئی ہیں میں آساں. مدینے چ آزاداری برپا کر کے بس میں کشتی کنارے لاواں, دوجی وار شام تیاری ہو گئی. بسم اللہ سرکار قدرتی ربط بھی ہے, تسی آئے ہو تو شعر بھی میں یاد آ گیا, تواڈی طرفوں میں پڑھن لگا انج کر کے کہ اے مجلس حسین تیرا شکریہ, تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب. نانے دی قبر تے آ گئے نانا, او میرا نبیاں دا سلطان نانا, میں وت شام چلیاں, نانا میرے جگر اچ
ایڈا ایڈا بڑا دکھ ہے جڑا میں تین سنا نہیں سکتی. جناب سجاد دا جناب باکر دا ہاتھ نپ کے نانے دی قبر تے رکھ کے بیویا دی نانا آ دین ہی جڑا میں اوکھا بچایا. شاباش شاباش آ دین جڑا اوکھا بچایا. علی قبر آواز ہے تیرے ممنون تیرے مشکور تیری ایک چادر میرے دین دا کج بن گئے. نانا میرا آخری سلام علی قبر میری دھی آخری سلام. ہاں نانا میری دھی کوئی دکھ سنا. نانا کیڑا کیڑا سنا وا. عیسیٰ دی امت چادراں دیندی رہی ہے نانا تیری امت لٹ دی رہی ہے نانا تینو کیڑا کیڑا دکھ سنا وا. نانا تیرا کلمہ پڑھنا لیا تیرے پتر حسین نو اللہ اکبر آخ ماریا. نہیں سمجھے نہیں سمجھے نہیں سمجھے. جس بندے نو پتا ہے اج دا دہاڑا کیڑا ہے. سلام میرا اس قوم نو میرا سلام اس عزت والی قوم نو. دو دن پہلے چراغاں ہوئی ہے شہانہ لباس تو صفائے تھوڑے چہرے تے مسکراہٹ آئی. دو دن ڈھلے نے تو پتا لگا ہے 18 بھراواں دی بہن دی شہادت ہے. عزاداراں دے چہرے دے رنگ تبدیل ہو گئے. نانا ایک او دکھ سنا وا جڑا معاشر چ نہیں بھولنا جڑا جنت چ نہیں بھولنا. نانا میں کفن چ نہیں بھولنا. امتی ماتم کرن یا نہ کرن ہر سید دا ہاتھ اس بات سینے دے ضرور آوے. اللہ دی قسم ہے میری سینا دی نانا سنا وا سنا میری دھی قبر نو ہانا لا گیا دی نانا تیری قسم ہے تیرا کلمہ پڑھنا لیا اتنا تیرے پتراں نو نہیں ماریا جتنا تیریاں دھیاں نو. حوصلہ حوصلہ ہاتھ نہ پڑو ہاتھ پکڑ لو بابا حوصلے نال. شالہ جوانی مان شالہ بہنا نو نصیب ہوویں اور شالہ مادمی ماما نو نصیب ہو. بیبی آدھی ہے نانا نانا میرا آخری سلام. کمبی ہے قبر میری دھی آج آخری سلام کیوں کی تئی. یہ لفظ نہیں اس لفظ اچ پورا مضمون ہے. میری دھی آج آخری سلام کیوں کی تئی. بی بی ادی نانا آخری سلام تا کی تئی شام میری سکینہ کلی رہ گئی. علمان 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 ٹر گئے قبراں چ لوگ. پتہ نہیں کتنا عرصہ ہو گیا اس بند نو. ایڈے ایڈے سانسا بھی سنیا ذاکرہ تو اج بھی مورے بی بی دی مورے جائے لکھے اللہ دے درجات بلند کرے. جڑے پڑھ گئے اللہ انہوں دے درجات بلند کرے. نانے دی قبر نال علی دی دھی بہ گئی ہے قبر دی پواندی بہ کے آدھی ہے میں جان دیا تواڈی نگری وچ تے ہکو میری
قبر دی جانی اے وی جاننی وچ کربل دے من رکھنا کول بھرا جان دی عبادت ماتمو کرے ہاتھ نہ جوڑو بی بی آدن میں جان دیا تہاڈی نگری وچ تے ہکو میری قبر دی جانی اے وی جان دیا وچ کربل دے مینوں رکھنا کو چوتی سطر دے ماتم کرے چوتی سطر بی بی آدن پر میں محتاج کسے دی نہیں تے اجے بھلیا شام دا راہ نہیں ماتم کر کے بی بی آدی نانا اینا سارے ولڑائی وطنا تے ہکو ولڑا آو ندی یا سیدہ ہاتھ پکڑ لو جوان دے ہاتھ پکڑ لو حوصلہ جی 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 بیٹا اینا سارے ولڑے وطنا تے ہکو ولڑا نو کراں نو کراں پر میں محتاج کسے دی نہیں تے اجے بھلیا شام دا راہ نہیں اے سارے ولڑے ہائے وطنا تے ہکو ولڑا مل گئی خیرات کربلا گئے تھوڑی آواز زیادہ کرے سجاد جی اما میرا لال سب تو پہلے میں ہور دی قبر تے لے چل اما میں پوچھ سکتا ہور دی قبر تے پہلے کیوں بی بی آدن میں ایک گل کرنی ہے جڑی میرے دل چے جناب ہور دی قبر دے آ گیا دن ہور بھرا بہن دا سلام ہوئی سجاد ہاتھ جوڑ گیا دا ماں کیا میں پوچھ سکتا پہلا سلام ہور دا کیوں کیتا نے بی بی آدن سجاد ہور بھرا بن کے آیا ہاں میں بہن بن کے روئی نہیں جان حبیب سعید تہاڈی ممنون ہاں تسا اوکھے ویلے میرے بھرا دا ساتھ نہیں چھڈیا حسین دے صحابیاں دا سلام کر کے میری سین شہزادہ قاسم بی بی آدن اٹھا میرے امیر بھرا دا امیر بچڑا بی بی آدن قاسم تیری مہندی مٹیاں چ رل گئی تیرے سیریاں دے گھوڑے بج گئے میں سچی ماں دی دھی تیرے نال وعدہ کرنی آ قیامت تر تیری مہندی برآمد نہ ہوئے من علی دی دھی نہ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے مسائل سنا بات شہزادہ علی اکبر دی قبر تے اکبر برچھی تیرے جگر چ نہیں میرے جگر چ لگی شہادت تک ہو سکتا ہے میں نہ جاواں دو وین کر کے برآمدگی ساریاں دا شکریہ ادا کر کے علی دی دھی اپنے برکے دے پاسے ٹر پئی
ایک منظر ڈٹھا تو بی بی دے قدم رک گئے. کچھ پکھی سین دے قدم رک گئے. ایک پکھی دی نظر پئی ہے بی بی دے قدماں تے, اکھاں بند کر کے بی بی والے پاسے کنڈ کر کے باقی دے پکھیاں نوں آدا ہے آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے. مک چلیے مک چلیے حاضری. بابا جی پکھی دی فطرت ہے بندہ ویخ لوے اٹھ جانا ہے. من مولا دی قسم اڈے نہیں, انہاں پرواز نہیں کیتی, سین والے پاس کنڈ کیتی ہے تے بھج پین پکھیاں دا بھجنا ہا دھی علی دی مٹی تے جھن پئی, بی بی دا جھننا ہا باگر دے پیو دی رد ود گئی. سجادہ دے نما اللہ دے نا دے دسو تسا جھن کیوں پئے ہو, پکھی اڈے کیوں نہیں؟ اس ویلے میری سین آجو جی آجو بسم اللہ. آجو آجو کوئی بات نہیں کوئی بات نہیں کوئی بات نہیں کوئی بات نہیں. میری سین نے مکانی, سین دے عزادار, سین دے سونے نوحہ خان, مولا ہور زبان وچ تاثیر عطا کرے. ایک تیرا میرا فن ہے جڑا مک جائے گا, ایک تیری میری محنت ہے جڑی مک جائے گی. سترہ میں نواب شاہ جی وہ پڑھن لگا, ہو سکتا ہے اس تو اگے میں پڑھیں نہ. سجادہ دے نما پکھی دی فطرت ہے بندہ ویکھ لوے اے اڈ جاندا ہے, اما اے اڈے کیوں نہیں؟ تانوں ویکھ کے بھج پیو گئے, تسی جھن کیوں پئے ہو؟ پتر دی داڑھی چم کے آدھی ہے کوئی گل عباس دے بچپن دی, تے میں پکھیاں یاد دیوائیے ایو غازی یادا اس گھر تو اڈ کے نہیں لنگنا جس گھر زہرا دی. کرنا ماتم کرنا ماتم علی دی دا حوصلہ حوصلہ. اس گھر تو اڈ کے نہیں لنگنا جس گھر زہرا. نہیں کچھ بندے آج ماتم نہیں کیتا. جناب عباس دی قبر دے نال آ کے میری سین بہ گئے, سجاد قبر تے رکھ گیا دی غازی ایک گل پوچھن آئی ہاں ایک دسن آئی ہاں. عباس میں اج تینوں ایک گل دسن آئی ہاں ایک پوچھن آئی ہاں, وزیر اج تیرے کولو ایک گل پوچھن آئی ہاں ایک دسن آئی ہاں. بیبیا دی غازی دسن تینوں ہی آئی ہاں, اس کربلا دے ٹبے تے اتنی دیر تک تو زین نہیں چھوڑی جدوں تک میں ٹبے تے کھلو کے نہیں آکھیا لہ جا میں راضی ہاں. بی بی آدھی وے عباس آج بہن پوچھن آئی ہے, جے اجازت دے وے میں شام سب جاوا. آئے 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 حوصلہ حوصلہ. جے تو اجازت دے وے میں شام سمجھاوا, وے ویر میں تھک پیاں. میں صاحب تے میں ہن پڑھن لگا قبر تو ہاتھ چک کے سیدادہ دوے ہاتھ متھے تے رکھن, عباس دی قبر تو ہاتھ چک کے دوے متھے تے رکھن. بی بی آدھی غازی تیرا شکریہ, ہلی قبر آواز ہے میں تے تیرا نوکر ہاں میں تے تیرا غلام ہاں, کس گل دے شکریہ؟ بی بی ادیے کیوں نہ شکریہ ادا کرا, ایک سال مسلسل شام دے وچ تے کیتی نہیں پکھیاں پرواز, او مٹا بن چادر زندان دے وچ ہووے پڑدی سین.
جناب عباس دی قبر تو اٹھ کے شالہ پتر جی نران حسین بادشاہ دی قبر تے آئے حسین بادشاہ دی قبر تے آئے بی بی آدن وی ویر نہیں بھلدا تیرا بھجدے گھوڑے تو لہنا بی بی آدی اکبر دا بابا میرا آخری سلام ہوئی میں شام ویندی پئی ہاں مینوں میری دھی بلایا تیرے سینے دے تعویذ بلایا شبیر دی قبر ہلی ہے میرے کاغذاں جو بندہ شیعہ نہیں جڑا لفظ ضائع کر سی اکبر دے بابے دی قبر تڑپی ہے اللہ دی قسم ہے آدم نے ایک گل دا جواب دے ہر نو جون نو سعید نو قبراں تے سلام کیتے اکبر قاسم عباس ہر قبر تے گئی ہے جی وے ویر کہندی مرضی نال فرمایا اپنی مرضی نال میری قبر تے آئی ہے کہندی مرضی نال بی بی آدی اکبر دا بابا اپنی مرضی نال ہلی قبر آواز آیا تیرا میرا آج آخری سلام ہے میں کوئی منت کرے سا میری من لے سے بی بی آدی حسین حکم گر اچھا وین کر کے آدھے میں تیری منت کردہ آج دو قبران دے جا میری مرضی نال اللہ دی قسم بی بی آدی کیڑیاں دو قبران سیدہ دا ایک واری اونا پترانو مل جڑے اکبر دی جاگیر دو باہر اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان مادمی آؤ میری سین پتران دیا قبران دیا یہ عبداللہ دی جوڑی قبران چو باہر آگئی ہے مدے دے اترہ کے آدن اکبر دی اممہ تھک گئے ہو آخری وین اپنی جاگیر آدھن اممہ میں جھٹ بھیران رونا ہے اممہ جو دو پہلی واری آئے ہے ایت ایک درخت ہا شرین دا درخت آج بھی پچھلے ٹائم ان دی وجہ حسین ہے اما شرین دے درخت نال انہ میرے ویر دا سر لٹکایا میرا دل چاہنے میں جھٹ اس درخت تھلے آرام کرا اما پتا کر درخت ہے بی بی ویک کیا دن ہاں دردہ ماری درخت ہے تیرے حسین دا موجزہ بھی ہے اما کیڑا بی بی درخت تے پتے کوئی نہیں ٹہنیاں وچوں تازہ خون دے قطرے زمین تے اندن سفید رنگ دے پکھی او خون پران تے ملدن مروے دے جدہ پکھیاں دے مرن دا نام آئے کربلا دو مو کر کے آدھئے میں کوئی چوکھا جی بڑھے میری سین درخت لے آئیں درخت لے آئیں جھٹ آرام کرنا ہوئے تھے کمیں مرد یا عورت کمیں باندھا ہے دیوار نال یا درخت نال کانڈ دی ٹیک لاک ایمیں ویر جی انجی ہے میری سین درخت نال بیٹھی یہ متھا لاک مر جاواں میں لفظ نہ پڑھا جتنے سیدوں تو اڈی میں کنیز دا پترہ ہن تک میں ایک لفظ بھی سخت نہیں پڑھیا
لُقَامَا تے میں لانتی بڑھنا میری سین بھی راد نام لائے کے روندی پھئی آئی اللہ لانتی کرے اس تے ملاؤن تے اللہ لانت کرے اے دے ہاتھ چلو ہے دا بیل شاہا باغ چھ پانی پیا لائن دا جدو ڈٹھائے بھین بھی راد روندی پھئی اے او مرانی آلیا اس حرام زادے پوری طاقت نال علی دی دھیر ماری آئے اٹھارا بھی راوان دی بھین زمین دے جا پھئی اے بی بی فضا دی اے سجاد جلدی آئے سجاد جلدی آئے تیری ماں ٹر گئی جھولی سر رکھیا ہے اما اکھاں کھول اما اکھاں کھول میں تیرا ضعیف پتر ہاں اما میں تیرا شام دا سنگتیاں بی بی آدھی سجاد میری نوکری قبول کریں سجاد چٹا سر جم گیا دا تیری قسم ہے میں دس محرم یتیم نہیں ہویا میں آج شام چھویا کر لے ماتم کر لے ماتم کر لے ماتم شجر شاہ جی غسل میں کدی نہیں پڑیا غسل دئیدا کسے شے نو پاک کرن واسطے جنہ نا لین تو پہلے تن آپ نو وضو کرنا پوے کوئی نہیں چار لکڑیاں تے جنازہ کوئی نہیں جنازہ تیار علی امیر المومنین دی دھیدہ جنازہ تیار سجاد دی رد ودی ہوئی ہے کربلا تو منہ کیتا ہے بابا میں شام جی یتیم ہو گیا رد ودی ہوئی ہے ود ویر نو حقل دیتی ہے ماتم کی دس سجاد شام دی مٹی سر تے والا چ پائیے تے ماتم کر گیا دے تینو ویر سڈیں دے شام دے وچ تینو ویر سڈیں دے شام دے وچ تینو ویر سڈیں دے شام دے وچ توڑے ہن تا اکبر آویں ہاتھوں لے آو لے آو یار شام دے وچ تینو ویر سڈیں دے شام دے وچ تینو ویر سڈیں دے شام دے وچ توڑے ہن تا اکبر آویں تینو ویر سڈیں دے کرو ماتم کرو کلائی سجاد میں محمد امیرہ و تواز آئیے میں علی امیرہ و تواز آئیے میرے میت جو دیر شک دی رہیے و تواز آیا ہے ہٹ جو میں کربلا دا غریبا او میرے واسطے شام رول گئی ہے اللہ دی قسم ہے کوئی نہیں بولی اس ویلے میت تڑپیا ہے جدو پیو دھی دے کول آیا ہے علی بادشاہ کفن ہٹایا ہے دھی دا سر چم گیا تھا میں نے ایک گل دا جواب دے وے بابا پوچھ کیڑی گل دا سیدہ دا ہے عباس دی ساری زندگی تیرا فلک نے ویکھے آسایا حسین دنیا تو تے میرے نال آلایا یا حسین دنیا تو تے میرے نال آلایا
نہیں پتا سید میں اس شبیہ دی قسم جا کے پیدا میں لفظ پڑھ کے جا رہے ہیں او ماتمیا او بی بی فضا سجاد گل چ وائیں پائیں ادی ہے غریبی سجاد دا نام اے وین کیوں کیتی بی بی ادی سجاد میرے کول تیری ماں دا اک راز اے تیری پھپھی مینوں آکھیا فضا سجاد نو اودوں دسی جدوں میں کفن پایا جاوے سجاد دا اماں کیڑی گل بی بی ادی سجاد اج پئی دسدیاں تیری ماں تیرے پیو تو چوکھی زخمی اے ماتم حسین